بھلیکھا ٹی وی دے پربند ہیٹھ سٹار مارکیٹنگ تے کینال سٹی دے تعاون نال 24 نومبر بروز اتوار بوقت 3 وجے سیالکوٹ دے تاریخی جناح سٹیڈیم وچ کبڈی دے اوہ شیر جوان آہمنے ساہمنے ہون گے، جیہڑے اڈی مار کے دھرتی ہلا دیندے نیں۔ پاکستانی کبڈی دی شان تے پنجاب دے گبھروآں دا مان۔ دوویں ٹیماں دی سلیکشن ویکھ کے انج لگدا اے کہ سیالکوٹ وچ کبڈی دی نویں تاریخ رقم ہون جا رہی اے۔ کبڈی دے اس تاریخی تے یادگار میچ دے اچیچے پروہنے معاون خصوصی وزیراعظم عثمان ڈار، معاون خصوصی وزیراعظم فردوس عاشق اعوان، رہنما پی ٹی I عمر ڈار، کمشنر گوجرانوالہ ذوالفقار گھمن، آر پی او گوجرانوالہ طارق عباس قریشی، ڈی سی او سیالکوٹ ڈاکٹر عمر، چیئرمین اینٹی کرپشن پنجاب بریگیڈیئر اسلم گھمن، صوبائی وزیر چوہدری اخلاق تے سی ای او اٹلس سپورٹس شیخ احسان الہی ہون گے۔ کبڈی نال پیار کرن والیاں نوں کھلا سدا اے کہ اس شاندار میچ نوں ویکھو تے پنجاب دے اوہناں پتراں دا حوصلہ ودھاؤ، جیہڑے اپنی پوری حیاتی اس دھرتی دیاں کھیڈاں دے ناویں لا کے پنجاں دریاواں دی پچھان بنے ہوئے نیں۔ ایہہ میچ پنجابی میڈیا گروپ دے چیئرمین مدثر اقبال بٹ ہوراں دی چھتر چھاویں تے شاکر ملک دیاں محنتاں نال کبڈی نوں اگے ودھاؤن دے سلسلے دی دوجی کڑی اے۔ سارے پنجابی بھرا سیالکوٹ دے جناح سٹیڈیم وچ آؤ تے اپنے پنجاب دی شان تے انکھ دا شملہ اچا ہوندا ویکھو۔